السلام علیکم جی، لکھاں درود و سلام محمد و آل محمد علیہ الصلوٰۃ والسلام تے۔ کسے وی بندے نوں انج نہیں کرنا چاہیدا کہ اوہدی وجہ توں اگلے بندے نوں پریشانی بنے یا کوئی وی بندہ ساڈی وجہ توں پریشان ہووے، ساڈی وجہ توں اوہنوں اپنے کیتے تے پچھتاوا ہووے کہ یار مینوں ایہہ انج نہیں سی کرنا چاہیدا تہاڈی وجہ توں۔ اپنی وجہ توں کوئی پریشان ہوندا اے، پچھتاندا اے تے پچھتاوے پیا۔ انسان دا معیار انج قائم رہنا چاہیدا اے کہ اوہدی وجہ توں کسے نوں نہ پریشانی ہووے تے نہ کوئی ایہہ آکھے کہ یار میں ایہہ کم جدوں کیتا سی نا، کاش میں نہ کردا یا میں مر جاندا، کیونکہ ایس بندے نے مینوں رول چھڑیا اے۔ 3-4 دن ہو گئے نیں، سرگودھے گئے ساں، اک شادی سی دوست دی، اوتھے اوہناں نے ملکو نوں سدیا سی، جیہڑا سنگر اے۔ ملاقات ہوئی، ڈیرے اوہناں دے چ بیٹھے ساں، گپ شپ ہوندی سی پئی، کوئی چاہ شاہ پیندے ساں پئے۔ اوتھے بیٹھے آں، میں اوہناں نوں آکھیا، میں کہیا، سر، بڑے ناں نیں تہاڈے، وڈے لوک ہو تسی، بڑا تہاڈا اچھا اچھا گانا وی آؤندا اے تہانوں۔ چلو، جیہڑے کوئی مخالف ہوندے نیں کسے گانے دے، اوہ بندے جھیڈاں وی کردے نیں۔ کتے کوئی ایسا سانگ یا اوہدے وچ بول تسی بولیا ہووے جیہدے توں تہانوں پچھتاوا لگا ہووے، تسی آہندے ہووو کہ یار مینوں ایہہ نہیں سی گل کرنی چاہیدی۔ اوہناں دسیا کہ اک گانا میں بولیا سی، نکے نکے ہتھ بنھ کے۔ اوہدے وچ میں ایہہ بول بولیا سی، تیری یاد چ رو رو کے اکھیاں دا نور گیا، تینوں بھل گئی آں میں کملی، یا ڈھولا ہو مجبور گیا۔ اوہ آہندے نیں، اوہ میں بول تے بیٹھا واں، ہن مینوں ڈر ایہہ آؤندا رہندا اے کہ کسے ویلے ایہہ باندر اپنی ماں نوں نہ مار چھڑے۔